کوئی عابد سی تے اوہ چلہ کٹن لگ پیا۔ عابد آہندے نیں بڑی عبادت کرن والے نوں، تے چلہ ہوندا اے 40 دناں دا۔ جیہڑے لوک چلہ کٹدے نیں، اوہ جو وی اوہناں دی مراد ہوندی اے، جو وی اوہناں دی کوئی حسرت ہوندی اے، کوئی منت ہوندی اے، جدوں اوہ چلہ کٹدے نیں تے اللہ پاک دی ذات اوہناں دی مراد پوری کر چھڈدا اے۔ ایس عابد دا کم ایہہ سی وی سارا دن ایہنے روزہ رکھنا تے ساری رات ایہنے مصلے دے اتے نفل پڑھدیاں رہنا، نماز پڑھدیاں رہنا۔ تے عابد صاحب بستی توں، آبادی توں، دنیا والیاں توں دور جنگل دے وچ اک ڈیرا بنا کے تے اوتھے رہندے سن، یعنی کہ یک سوئی دے نال بالکل ہمہ تن گوش ہو کے تے اللہ دی عبادت کردے سن۔ جدوں 36 دن گزر گئے نا، تے غیبی آواز آئی، یا دسدے نیں خواب دے وچ اشارہ ہویا کہ توں جو وی چاہنا نا، جیہڑی تیری مراد اے، جو وی تیری منت اے، پوری ہو جائے گی۔ کل پچھلے ٹائم عصر توں بعد فلانے بازار چ ٹر جائیں تے فلانی دکان تے جا کے تے توں ویکھ لئیں، تیری منت مراد پوری ہو جائے گی۔ چلو، دن چڑھیا، عصر the time ہویا، نماز پڑھ کے تے اوہ عابد صاحب بازار ول نوں ٹر پئے۔ جدوں اودھر نوں گئے نیں نا تے ویکھیا کی کہ اک وڈیری جیہی مائی اے، اوہدے ہتھ دے وچ پتل دی ہانڈی اے یا تانبے دی ہانڈی اے۔ ویکھیا اوہناں ایسے طرح وی مائی اک دکان اتے گئی تے جا کے آکھن لگی وی میں ایہہ ہانڈی ویچنی اے، کنے دی لؤ گے؟ دکاندار نے مل لایا 4 ریال۔ مائی آکھن لگی، میں ویچنی اے ایہہ 6 ریالاں دی۔ اس آکھیا، نہیں، لینی چواں دی اے، جے دینی اے ٹھیک اے، نہیں تے ہور وی دکاناں ہے نیں، تسی ہور کتے ویچ لؤ۔ مائی ہوری اگلی دکان تے گئے، اوہنوں جا کے مائی ہوراں آکھیا وی میں ایہہ ہانڈی ویچنی اے۔ اوہنے وی آکھیا جی 4 ریالاں دی لاں دا۔ مائی ہوراں آکھیا، نہیں، میں 6 دی ویچاں دی۔ اس آکھیا، میں 4 توں زیادہ ریال نہیں دے سکدے، جے تہانوں ضرورت ہور اے تے تسی ہور کسے دکان اتے ویچ لؤ، ہو سکدا مل چنگا لگ جے۔ ایہہ عابد جیہڑا اے نا، ایہہ ہن ایہہ سارا معاملہ ماجرا ویہندا پیا۔ چلو، مائی ہوراں نے بتھیریاں دکاناں توں انج مل لوایا تے 4 ریالاں توں بہتا مل لاوے ای کوئی نہ۔ ہویا ایسے طرح کہ اوہ جیہڑی دکان ولوں ایس عابد نوں اشارہ ہویا سی نا، اوس دکان دے اتے جدوں مائی ہوری اپڑے نا، تے ایہناں نے آکھیا وی بیٹا، میں ایہہ پتل دی یا تانبے دی ہانڈی جو وی سی، ایہہ ویچنی اے، کنے دی لیں دا؟ مائی ہوراں نے آکھیا، میں تے 6 ریالاں دی دینی اے۔ اوہنے آکھیا، ماں جی، ایہہ 6 دی نہیں، ایہہ میں تہانوں 30 ریالاں دے وچ تہاڈے کولوں خریداں دا۔ تے مائی ہوری ہس کے آکھن لگے وی میرے نال مذاق کرنا پیا۔ آکھن لگا، نہیں، 30 ریالاں دی لاں دا۔ مائی ہوری آکھن لگے کہ میں اینیاں دکاناں توں مل لوایا اے تے ایہہ کسے وی 4 ریالاں توں بہتا مل ایہدا لایا ای نہیں، تے بیٹا توں 30 ریال دے وچ خریدیں دا؟ اوہنے آکھیا، مائی جی، اراں کرو۔ اوہنے ہانڈی رکھ کے تے 30 ریال مائی ہوراں نوں دے چھڈے۔ مائی ہوری اوہ ریال لے کے تے 30 ٹر گئے۔ اوہ جیہڑا عابد سی نا، اوہنے اس دکاندار نوں آکھیا وی بھائی جی، لگدا نواں نواں کاروبار شروع کیتا جے، تہانوں کم دا کوئی پتہ نہیں۔ میں واہوا جھٹ دا ویہنا پیا، جیہڑی دکان تے وی ایہہ ہانڈی لے کے گئے نیں، 4 ریالاں توں بہتا کسے نے مل لایا ای نہیں۔ تہاں پوندڑ ای 30 ریال اوہنوں آکھیا، حالانکہ مائی ہوری آہندے ہن میں 6 ریالاں دی ویچنی۔ تسی میرا مطلب اوہنوں 30 ریال دے کے تے ہانڈی رکھ لئی، ایہہ گھاٹے دا سودا کر لیا جے۔ تے اوہنے آکھیا، نہیں، تینوں اس گل دا پتہ نہیں، توں واقف نہیں۔ مائی ہوراں دا بیٹا بیمار اے۔ طبیب حکیم نے جیہڑا اوہناں نوں نسخہ دسیا اے نا، اوہ 6 ریالاں دا نسخہ ہونا اے۔ مائی ہوراں نے تاں ڈیمانڈ رکھی سی کہ میں 6 ریالاں دی ہانڈی ویچنی۔ جدوں ایہناں جانا اے، کوئی ہفتہ کھنڈ، 2 ہفتے اوہنوں ول ہوندیاں لگنے نیں، تے مائی ہوراں نے اونا چر گھر دا نظام چلان واسطے کوئی ہور چیز ویچنی۔ ایس واسطے میں مائی ہوراں نوں اضافی کوئی ریال دے چھڈے نیں تاکہ ایہناں نوں ہور کوئی چیز ویچنی نہ پئے، ایہہ لوکاں دے چینگے برداشت نہ کرنے پین۔ مینوں پتہ اے ایس گل دا کہ مائی ہوری مجبور نیں۔ کسے مجبور دی مجبوری توں ناجائز فائدہ نہیں چکی دا۔ جدوں اوہ عابد نے ایہہ ماجرا ویکھیا تے اس آکھیا، میں عبادتاں کردا رہیا جنگل دے وچ، میں اللہ نوں پان واسطے، اوہدی رضا تے خوشنودی حاصل کرن واسطے دنے روزہ رکھدا، رات نوں عبادت کردا، یکسوئی دے نال بالکل دنیا توں دور ہو کے، کٹ آف ہو کے، تے میں اللہ نوں راضی کرنا ہاں پیا۔ اوئے اللہ دیا ولیا، اللہ نوں تے توں راضی کر گیا۔ بازار وچ بہہ کے، مارکیٹ وچ بہہ کے کاروبار کردیاں کردیاں اصل خدا دی رضا نوں تے توں پا گیا۔ ہن تسیں سوچو گے ویکھن والے سارے بھئی میں ایہہ گل سنا کے ایہدا خلاصہ نتیجہ کی کڈھنا۔ سنو دھیان دے نال۔ میں ایہہ گل آہنا کہ دنیا ساری توں کٹ آف ہو کے دور جنگل دے وچ جا کے ڈیرا لا لینا، اوتھے بہہ کے نرا اللہ اللہ تے اللہ اللہ، اللہ اللہ ہی پیا کرنا، میں ایہنوں غلط نہیں آہندا۔ لیکن اس توں اعلیٰ درجے دی درویشی ایہہ وے کہ اپنے معاشرے دے وچ رہندیاں سہندیاں، اپنے معاشرے دے وچ رہ کے برائی توں لوکاں نوں ڈکنا تے نیکی دی تبلیغ کرنا۔ اور جیہڑا کوئی ضرورت مند، محتاج، کوئی اس طرح دا بندہ ہووے تے اوہدی مدد کرنا۔ اوہ علامہ نے شعر آکھیا سی نا کہ درد دل کے لیے پیدا کیا انسان کو، ورنہ عبادت کے لیے کم نہ تھے کر و بیاں۔ فرشتے اللہ دی عبادت واسطے گھٹ نہیں سن۔ اصل انسانیت تے ایہہ وے کہ کسے دوجے دے درد نوں محسوس کیتا جائے۔ انسانیت ایہنوں آہندے نیں۔ بابا جی اشفاق رحمت اللہ علیہ فرماندے نیں کہ اپنا درد تے جانور ہی محسوس کردے نیں۔ کوئی سٹ لگ جاوے، کوئی پیڑ ہووے، کوئی کھوتا اے، کوئی کٹا اے، کوئی وی جانور اے، کوئی کتا اے، میرا مطلب اوہنوں سٹ لگے تے اوہنوں درد ہووے گی تے اوہ درد اپنی محسوس کرے دا۔ لیکن انسان اوہ اے کہ جیہڑا کسے دوجے دے درد نوں وی محسوس کرے۔ جے تہانوں کسے دوجے دا درد محسوس نہیں ہوندا، کسے دوجے دی تکلیف نوں تسیں تکلیف نہیں سمجھدے، تے فیر ذرا سوچو کہ کیا تسیں واقعی اشرف المخلوق ہو؟ مخلوقاں دے وچوں اشرف تے تسیں تاں ہی بنے نا جے تہاڈے وچ احساس ہے، تہاڈے وچ درد ہے، تہاڈے وچ کسے دوسرے دے بارے کوئی احساس ہے۔ لہٰذا جے گل چنگی لگی ہووے، اگے شیئر لازمی کر چھڈیو جے۔ جے کوئی مسٹیک ہو گئی ہووے تے اوہدی معذرت۔ اپنا بڑا سارا خیال رکھیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔